تو نے سمجھا ہے صرف خیبر ہی اڑاتا ہے علی، تو نے سمجھا ہے صرف خیبر ہی اڑاتا ہے علی، یا فقط پردہ معراج پہ جاتا ہے علی، یا فقط پردہ معراج پہ جاتا ہے علی۔ میرے کرار کی جرات کا یہ بھی انداز دیکھ، اپنے سوئے ہوئے قاتل کو جگاتا ہے علی۔ صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، والعاقبۃ للمتقین، والجنۃ للموامدین۔ جی صلوات والنار للموامدین، الصلاۃ والسلام علی شفیع المذنبین، الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جی صلوات المتعلل بقضاء النبوة وآدم بین الماء والطین، وعلی وصیہ ووزیرہ۔ پڑھو صلوات وابن امی ووارث علمہ، علم الاولین والآخرین۔ جی صلوات سخی شباز کلندر دا لکھو ہے کلام بزرگ پڑھ گئے، بابا خادم شاہ ٹھتی اللہ پڑھ دے ہوں دائی، انہاں رنگا تسا نہیں پڑھ سکتے، کوشش کرے نہیں ہے۔ صلوات پڑھو بلند آواز نال۔ اے مقدور ہمیں کب ہے تیری وصفوں کی رقم، پڑھو صلوات حقا کہ خداوند تو اے لوح کلام۔ پڑھو صلوات جی ڈرتا ہے میرے اللہ، جی ڈرتا ہے میرے اللہ، تیری قاہر و غضب سے میرے اللہ، اگر دل میں بھروسہ ہے تو تیرے۔ پڑھو صلوات کوثر ہے
کاسا ہے علی کا کاسے کے تلے حسین ابن علی ہن نعرہ مارو سخی دے نام دا نوشتہ بردار جنتو بخاو سوز جلی یعنی سافر فنا دروازہ بہشت تے لکھے ہویا ہے کیڑی گل شفیع وچ محمل دے آواز آئی نہ ہویا شام نہ رولنا علی دیاں دھیاں وچ محمل دے آواز آئی تے ذرا روک سجاد مہارے محلہ تے نالے ڈاس کہڑا بازارے سید دنا بجھ بفی تو مروے سے تے آئے ویر دی ماتم دارے تیرے ویر دے کتا تیرے ویر دے کتا عید منائی نے یو شام والا بازارے میں لکھ دفعہ وچ محمل دے آواز آئی تے ذرا روک سجاد مہارے محلہ دے نالے ڈاس کہڑا لکھ دا سید دنا بجھ بفی تو مروے سے تے آئے ویر دی ماتم دارے تیرے ویر دے کتا تیرے ویر دے کتا عید منائی نے یو شام والا نہ ہویا شام مہاری بیمارے برا نیدے دی چونتے میں باندھ وقت پڑھنا میں کو تھک پیاں کمینے دشمن دا شہرے آ کھڑیے محمل تے شام دے باہروں میں پڑھا محمل دی تعریف کرن چاہ اٹھتی کانڈوں دیئے اتے پلان ہوندن پلان تے کچاوا ہوندے کچاوے تے پردہ ہوندے اون پردے دے وچ پردہ دار باندن ہائے میں نے پاک ممبر دی قسمیں جڑے محمل تے علی دی دی گئی ہے نہ کوئی پردہ ہا نہ کوئی کچاوا ہا واہ بھائی واہ ایک ڈین نہیں کھڑی دو دیاڑے نہیں کھڑی کتنا ڈین کھڑی ہے ترائے ڈین کھڑی ہے کھڑی کیوں ہے کھڑنا بھی میری سین دی مجبوری آئی پہلے ڈین کھڑی ہے شمر پوچھے قیدیاں کو گھننا ماں جواب ملے حالی بدماش نہیں آئے دوجہ دن شمر پوچھے آج قیدیاں کو گھننا ماں جواب ملے آئے حالی بازار سجے نہیں تریجے دے شمر پوچھن دا ارادہ پیا کریں دائی ایک رکا لکھی کیا ہے علی دی دی کو آکھو کوفہ نہیں تیرے پیو دی شاہی نہیں اے حکومت یزید دی تیرے واسطے آڈا رہتے ہیں پیدل ٹرنا ہے اے رکا چاہ کے اتھا آئے جتھا کنا دی وڈی غیرہ سجاد کڑائی کڑیاں لے ہتھا دے آکے رکا رکھے
پہلی ست دی نگاہ پئیے منہ بولیا نہیں اکھاں چرا شروع ہوئی جگہ دے ٹکڑے کٹیج تے بہر پیان دن دی میں جو اٹھ دی کانٹ تے بیٹھی آئی آدھی سجاد کے لکھو ہے میں ٹرنا ہے واہ بھائی واہ تائیں پیانا وچ محمل دے آواز آئی تے ذرا روک سجاد مہارے کے چرا محلہ تے نالے ڈاس کہڑا بازا سید دنا بجب بھی تو مر ویسے تے آئے ویر دی ماتم دارے تڑے ویر دیکھتا عید منائی نے یو شام والا بازار ہندہ دی دھی رملہ بازار چائی بی بین تھی رسیاں سر سانگت سور اٹھائیے جتا حسین دی چھوٹی دھی کھڑی آئی آدھی بی بی میرا سلام ہوئی رملہ بجرم کے دن سلام بی بی تو سمرے نا تو کے واقف ہو سینڑا دی تیرا نا نہیں میں تیری ماں دا نام ہی جاننیاں آدھی تارو بادج کراویں پہلے میں گھوڑے سارے سر سانگت سوار ایک سارے جڑا گھوڑے دی گردن نہ لٹکوئے ایکو سوار کر دے نہیں یا تھیندہ نہیں سینڑا دی میرے قریبا رملہ قریب آئیے رملہ دے پاس دیکھیا دیئے آسرہ ہے اللہ راسیاں دا واہ بھائی واہ اے آسرہ ہے اللہ راسیاں دا تے اندہ لکا بے صاحب وفائے میرے ویر صغیر دے پیاس بھی جیڑوں میں بازو کلا ہم کرائے واہ بھائی واہ بی بی آدھی کو سانگتے چیندی آئے جان پوندے تے یو درد گیا سے کھائے جدہ سامنے آندائے اوئی کڑس دیئے بین چادر انہوں دی مائے واہ بھائی واہ آن دی ماد نہ سنائے آدھی بی بی انامہ ماں تو سنوئے اگر محسوس نہ کرے مکمل تعارف کروا توڑا نا توڑے بابے دا نا توڑا وطن کیڑا ہے کیڑے وطن تیران دے ہو میری پاک سن فرمایا میں رشتہ دار رسول دیاں واہ بھائی واہ اللہ جانے کے جائے مسلمان ہیں اللہ جانے کیوں جائے کلمہ پڑھ دے ہیں میری پاک سین فرمایا میں رشتہ دار رسول دیاں تے میڈا وطن شہر مدینہ تفصیل دے نال دساواں کھڑے سامنے شمے ہیر کمینہ بی بی آدھی جڑے دور پائی کھڑیے میڈے ہند تے لائے ظلم دے نال بدینہ میڈے پیو کھولو حسین آدن ہی بھی میڈانا مسکینہ رملہ روندی گھر چاہیے ماں دی میری دھی کن گئیاں آدھی اماں بازار گئیاں اماں قیدی دیکھائیاں میری دھی دا حکومت قیدیاں دھرانن
اما مردان دے حسین میں بی بین تیرسیاں دیکھ آئی میری دیرو نہیں پریشان ہو تو شام دے حاکم دی دی آدھی اماں میں کہنی دیاں میری دی تو شام دے حاکم دی دی آدھی اماں تک نوے پیدا ولاد سا میں کہنی دیاں میری دی تو شام دے حاکم دی دی ماں دے پاس دے کدی کر لانا تو شام دے حاکم تھے تے پوچھ میں اجڑی تو حالے تیری سین دے ہتھ میں تے رسیاں ہیں نیو آگئی شاہ اموی چالے رملہ دی جیندی شادی تے سمجھنا تے او لے گئی سانگ دے نالے ودے وال وال تیرا ناچے دے نو پور دے چھوٹے آدھی اماں زین کڑیاں پاک شام آئی کھڑی آئی